السلام علیکم میں تہاڈا بڑا مجید ویور تساں دے یوٹیوب چینل سرکی بی ڈبلیو پی ویلوگ دی ویڈیو سٹارٹ کرن پر تساں میرے چینل کرگن سے سبسکرائب تے ویڈیو کرگن سو لائک اج دی ویڈیو دکا سین ہے بیا اج دی ویڈیو میں آیا ودا میلے تے گاوار شاہ میلے تے تے میں اگر ویڈیو بنانا عوام کو لے دا تے ویڈیو بنانا بے کہ عوام علی جائے نا شور یہ بڑی اچھی بات کہی اپ او عوام کھڑی تھے میں تھایا نا تے نا تے جلدا نیڑے ول تک دکھے نے صحیح نا کشتی آنے آنے کے دنگل ہے سے مجھے جلو انہوں نے لگا بہن نیڑے دے میں علیہ سان پہنا سے انہوں نیڑے آ گیا ہے تے تاکہ پلوان دکھنا اگر ابو بہان دا موقع مل گیا دا ابھی ہم بجا آئے گا نا بھیڑو ایک استی تھی گئی ہے برابر برابر او خیال میں ڈھانی
فائنلی میں آ گیا آپ دے گھر تے کپڑے شپڑے بدلا کے تے کیونکہ دھوڑ مٹی نہ کالے کپڑے نہ کالے کپڑے تے دھوڑ مٹی بالکل چمڑ دی خود کپڑے شپڑے بدلا تے فریش ڈریس تھی تے میں کہ ویڈیو دا اینڈ کروں اج تقریبا 5-6 دی میں ویڈیو اپلوڈ کرنی کیتی یوٹیوب تے تے میں کہ اج ویڈیو اپلوڈ کروں ویڈیو دا اینڈ کروں تے اگر ویڈیو تک چنگی لگی ہوئے چینل کرے سو سبسکرائب تے ویڈیو کرے سو لائک تے مل جائے تو اگلی ویڈیو اللہ حافظ بائے